تے پذیرائی جاری۔ ٹی آر ٹی دے مطابق ایران امریکہ کشیدگی دے دوران پاکستان دوواں فریقین دے مابین قابل اعتماد ثالث دے طور اتے سامنے آیا۔ علاقائی قوتاں دے برعکس پاکستان نے خاموش، منظم تے مؤثر سفارتکاری دا رستہ اپنایا۔ فیلڈ مارشل عاصم منیر دی ثالثی تے سفارتی کردار نے پاکستان دی علاقائی اہمیت نوں نویں تقویت دتی۔ فیلڈ مارشل عاصم منیر حقیقت پسند تے نتائج اتے مبنی سفارتی انداز رکھن والی شخصیت دے طور اتے سامنے آئے۔ فیلڈ مارشل دی سفارتکاری تشہیر دی بجائے خاموش روابط تے بیک چینل ڈپلومیسی اتے مبنی اے۔ پاکستان دا کردار مشرق وسطیٰ دی بدلدی سیاست وچ سفارتی طور تے نمایاں۔ وڈی تے اہم خبر تہانوں آگاہ کرنے آں کہ پاکستان دا کردار مشرق وسطیٰ دی بدلدی سیاست وچ سفارتی طور تے نمایاں ہے۔ تے ٹی آر ٹی دے مطابق ایران امریکہ کشیدگی دے دوران پاکستان دوواں فریقین دے مابین قابل اعتماد ثالث دے طور تے سامنے آیا۔ علاقائی قوتاں دے برعکس پاکستان نے خاموش، منظم تے مؤثر سفارتکاری دا رستہ اپنایا۔ فیلڈ مارشل عاصم منیر دے ثالثی تے سفارتی کردار نے پاکستان دے علاقائی اہمیت نوں نویں تقویت دتی۔ فیلڈ مارشل عاصم منیر حقیقت پسند تے نتائج اتے مبنی سفارتی انداز رکھن والی شخصیت دے طور اتے سامنے آئے۔ فیلڈ مارشل دی سفارتکاری تشہیر دی بجائے خاموش روابط تے بیک چینل ڈپلومیسی اتے مبنی ہے۔ پاکستان دا کردار مشرق وسطیٰ دی بدلدی سیاست وچ سفارتی طور اتے نمایاں ہے۔ وڈی خبر تہانوں آگاہ کرنے آں کہ فیلڈ مارشل دی سفارتکاری تشہیر دی بجائے خاموش روابط تے بیک چینل ڈپلومیسی اتے مبنی ہے۔ پاکستان دا کردار مشرق وسطیٰ دی بدلدی سیاست وچ سفارتی طور اتے نمایاں ہے۔ پاکستان دے ثالثی کردار دی عالمی سطح اتے پذیرائی جاری ہے۔ ٹی آر ٹی دے مطابق ایران امریکہ کشیدگی دے دوران پاکستان دوواں فریقین دے مابین قابل اعتماد ثالث دے طور اتے سامنے آیا۔ علاقائی قوتاں دے برعکس پاکستان نے خاموش، منظم تے مؤثر سفارتکاری دا رستہ اپنایا۔ فیلڈ مارشل عاصم منیر دی ثالثی تے سفارتی کردار نے پاکستان دے علاقائی اہمیت نوں نویں تقویت دتی۔ فیلڈ مارشل عاصم منیر حقیقت پسند تے نتائج اتے مبنی سفارتی انداز رکھن والی شخصیت دے طور اتے سامنے آئے۔ وڈی تے اہم خبر تہانوں آگاہ کرنے آں کہ ٹی آر ٹی دے مطابق ایران امریکہ کشیدگی دے دوران پاکستان دوواں فریقین دے مابین قابل اعتماد ثالث دے طور اتے سامنے آیا ہے۔ علاقائی قوتاں دے برعکس پاکستان نے خاموش، منظم تے مؤثر سفارتکاری دا رستہ اپنایا۔ فیلڈ مارشل عاصم منیر دی ثالثی تے سفارتی کردار نے پاکستان دے علاقائی اہمیت نوں نویں تقویت دتی۔ فیلڈ مارشل عاصم منیر حقیقت پسند تے نتائج اتے مبنی سفارتی انداز رکھن والی شخصیت دے طور اتے سامنے آئے۔ فیلڈ مارشل دی سفارتکاری تشہیر دی بجائے خاموش روابط تے بیک چینل ڈپلومیسی اتے مبنی ہے۔ پاکستان دا کردار مشرق وسطیٰ دی بدلدی سیاست وچ سفارتی طور اتے نمایاں ہے۔ وڈی تے اہم خبر تہانوں آگاہ کرنے آں کہ پاکستان دے ثالثی کردار دی عالمی سطح اتے پذیرائی جاری ہے۔ ٹی آر ٹی دے مطابق ایران امریکہ کشیدگی دے دوران پاکستان دوواں فریقین دے مابین قابل اعتماد ثالث دے طور اتے سامنے آیا۔ فیلڈ مارشل عاصم منیر حقیقت پسند تے نتائج اتے مبنی سفارتی انداز رکھن والی شخصیت دے طور اتے سامنے آئے۔ علاقائی قوتاں دے برعکس پاکستان نے خاموش، منظم تے مؤثر سفارتکاری دا رستہ اپنایا۔ فیلڈ مارشل عاصم منیر دے ثالثی تے سفارتی کردار نے پاکستان دے علاقائی اہمیت نوں نویں تقویت دتی۔ فیلڈ مارشل دی سفارتکاری تشہیر دی بجائے خاموش روابط تے بیک چینل ڈپلومیسی اتے مبنی ہے۔ پاکستان دا کردار مشرق وسطیٰ دی بدلدی سیاست وچ سفارتی طور اتے نمایاں ہے۔ وڈی تے اہم خبر تہانوں آگاہ کرنے آں کہ ایران امریکہ کشیدگی دے دوران پاکستان دوواں فریقین دے مابین قابل اعتماد ثالث دے طور اتے سامنے آیا ہے۔ علاقائی قوتاں دے برعکس پاکستان نے خاموش، منظم تے مؤثر سفارتکاری دا رستہ اپنایا ہے۔ فیلڈ مارشل عاصم منیر دے ثالثی تے سفارتی کردار نے پاکستان دے علاقائی اہمیت نوں نویں تقویت دتی ہے۔ ٹی آر ٹی دے مطابق فیلڈ مارشل عاصم منیر حقیقت پسند تے نتائج اتے مبنی سفارتی انداز رکھن والی شخصیت دے طور اتے سامنے آئے نیں۔ فیلڈ مارشل دی سفارتکاری تشہیر دے بجائے خاموش روابط تے بیک چینل ڈپلومیسی اتے مبنی ہے۔ وڈی تے اہم خبر تہانوں آگاہ کرنے آں کہ پاکستان دا کردار مشرق وسطیٰ دی بدلدی سیاست وچ سفارتی طور اتے نمایاں ہو گیا۔ ٹی آر ٹی دے مطابق ایران امریکہ کشیدگی دے دوران پاکستان دوواں فریقین دے مابین قابل اعتماد ثالث دے طور اتے سامنے آیا۔ علاقائی قوتاں دے برعکس پاکستان نے خاموش، منظم تے مؤثر سفارتکاری دا رستہ اپنایا۔ فیلڈ مارشل عاصم منیر دی ثالثی تے سفارتی کردار نے پاکستان دے علاقائی اہمیت نوں نویں تقویت دتی۔ فیلڈ مارشل عاصم منیر حقیقت پسند تے نتائج اتے مبنی سفارتی انداز رکھن والی شخصیت دے طور تے سامنے آئے۔ فیلڈ مارشل دی سفارتکاری تشہیر دی بجائے خاموش روابط تے بیک چینل ڈپلومیسی اتے مبنی ہے۔ پاکستان دا کردار مشرق وسطیٰ دی بدلدی سیاست وچ سفارتی طور اتے سامنے آیا۔ پاکستان دے ثالثی کردار دی عالمی سطح اتے پذیرائی ہوئی۔ ٹی آر ٹی دے مطابق ایران امریکہ کشیدگی دے دوران پاکستان دوواں فریقین دے مابین قابل اعتماد ثالث دے طور اتے سامنے آیا۔ علاقائی قوتاں دے برعکس پاکستان نے خاموش، منظم تے مؤثر سفارتکاری دا رستہ اپنایا۔ فیلڈ مارشل عاصم منیر دی ثالثی تے سفارتی کردار نے پاکستان دے علاقائی اہمیت نوں نویں تقویت دتی۔ وڈی تے اہم خبر توں آگاہ کرنا کہ علاقائی قوتاں دے برعکس پاکستانی خاموش منظم تے مؤثر کردار سامنے آیا تے فیلڈ مارشل عاصم منیر دے ثالثی تے سفارتی کردار نے پاکستان دے علاقائی اہمیت نوں نویں تقویت دتی ہے۔ اس حوالے نال مزید گل کردے ہاں، سانوں ٹیلی فون لائن تے جوائن کیتا ہے اینکر پرسن شاہد ثقلین نے۔ جی، مزید اس حوالے نال کی تفصیلات نے، دسو۔ جی بالکل، ایہہ جیہڑا ایران امریکہ معاملہ شروع ہویا سی جس ٹائم تے، اس وقت جیہڑا ہے اوہ ساڈا پڑوسی ملک بھارت ایکسپیکٹ کر رہیا سی کہ شاید اوہ اپنے آپ نوں خطے دی اک بہت ہی وڈی طاقت اور خطے دا چودھری سمجھدا، اس نے سمجھیا سی کہ شاید اوہ اس معاملے چ جیہڑا ہے اوہ اگے آئے گا اور کوئی گل بات ہوئے گی۔ لیکن انفارچونیٹلی مودی جیہڑا ہے اس نے اس سارے معاملے دے شروع ہون توں کچھ دن پہلے ہی جیہڑا ہے اوہ دورہ کر لیا سی اسرائیل دا، جیہڑا کہ اوہدے تے ہزیمت تے پریشانی دا باعث سی۔ اوہدے بعد ساڈے عسکری تے سیاسی قیادت اور اسپیشلی جیہڑا کہ ساڈی عسکری قیادت وچ فیلڈ مارشل سید عاصم منیر صاحب نے، انہاں نے جیہڑا ہے اپنی سفارتکاری شروع کیتی اور اوہدے بعد انہاں نے مختلف ممالک نال رابطے، انہاں دوواں ممالک نال رابطے شروع کیتے، جیہدے وچ ایران اور امریکہ شامل نے، اور انہاں نوں جیہڑا ہے مختلف ممالک نال وی انہاں نے رابطے کیتے اور انہاں دی اک کوشش سی کہ جی اس سارے معاملے نوں امن نال اور مذاکرات نال جیہڑا حل کیتا جاوے۔ فیر تسی ویکھیا کہ جی انہاں دے اس کردار دا جیہڑا ہے اوہ عالمی سطح دے اتے اعتراف وی کیتا گیا۔ مختلف اخبارات نے، انہاں دوواں ممالک نے، مختلف ممالک نے خطوط لکھ کے جیہڑا ہے اوہ فیلڈ مارشل سید عاصم منیر اور پاکستان دا شکریہ ادا کیتا کہ انہاں نے جیہڑا ہے اوہ امن قائم کرنے چ کردار ادا کیتا۔ اوہدے بعد اک جنگ بندی ہوئی، تہانوں یاد ہوئے گا، اور اس جنگ بندی دے وچ جیہڑا اہم کردار سی اور مین کردار سی، اوہ وی فیلڈ مارشل سید عاصم منیر دا سی۔ اوہدے بعد امریکہ دی طرف کول ناکہ بندی کیتی گئی اور ناکہ بندی دے بعد جیہڑا ہے اوہ معاملات تھوڑے خراب ہوئے، لیکن فیر وی پاکستان نے اپنی جیہڑی سفارتکاری ہے اوہ جاری رکھی۔ اسلام آباد ٹاکس دے بعد وی پاکستان دی اک کوشش سی کہ مذاکرات جیہڑا ہے اوہ جاری رہن اور بیک ڈور ڈپلومیسی جاری رہی، جس وچ ساڈے وزیر خارجہ اسحاق ڈار، وزیر اعظم پاکستان جناب شہباز شریف، فیلڈ مارشل سید عاصم منیر صاحب نے جیہڑا پوری دنیا چ جتنے وی ممالک نے جیہڑے کہ کوئی اہم کردار ادا کر سکدے نے، جیہدے وچ چین ہے، جیہدے وچ سعودی عرب ہے، قطر ہے، ٹرکی ہے، انہاں نال رابطے کیتے اور کوشش کیتی کہ انہاں نوں اس معاملے وچ انوالو کر کے اس سارے معاملے نوں ایسکلیشن کول بچایا جائے۔ فیر اوہی ہویا کہ اوہ ممالک وی وچ شامل ہوئے اور انہاں نے وی امریکہ نال جیہڑا گل بات کیتی اور امریکہ نوں کہیا کہ جی جنگ دا کوئی فائدہ نہیں، بہتر ہے کہ معاملے نوں گل بات نال مکایا جائے۔ اور فیر تسی ویکھیا کہ جی اک چیز سامنے آئی کہ جی امریکہ ہن اس گل بات تے راضی ہو گیا کہ جی اوہ گل بات کر رہے ایران نال اور ایران کول، کیونکہ ایہدے وچ کوئی شک نہیں کہ فوجی لحاظ تے امریکہ جیہڑا ہے اوہ فوجی جنگ ہار چکا سی ایران کول، اور امریکہ وی ہن کوئی ایگزٹ چاہ رہیا سی، کوئی فیس سیونگ چاہ رہیا سی۔ انہاں دوویں ممالک جیہڑے آپس وچ رابطے دے وچ نے اور بیک ڈور ڈپلومیسی دے وچ پاکستان جیہڑا ہے اوہ سپیشل کردار ادا کر رہے۔ اور TRT دی جیہڑی رپورٹ دا تسی ذکر کر رہے ہو، اوہ ایہہ اعتراف کر رہی ہے کہ جی پاکستان دے جیہڑے فیلڈ مارشل سید عاصم منیر نے، انہاں دا جیہڑا کردار اس سارے جیہڑا ہے ٹائم دے وچ جیہڑا رہیا ہے، اوہ بہترین رہیا اور انہاں نے دنیا دے وچ خاموشی نال، کوئی تشہیر نہیں کیتی گئی، بلکہ خاموشی نال جیہڑا ہے اس سارے معاملے چ بہترین کردار ادا کیتا ہے اور دنیا نوں بچا لیا ہے کہ خدا نخواستہ کوئی اگر ایہہ معاملہ شروع ہوندا تے معاملات بہت زیادہ خراب ہو جاندے۔ انہاں نے دنیا چ امن قائم کرن لئی اپنا کردار ادا کیتا اور ایہدا اعتراف ہن TRT نے وی اپنی رپورٹ وچ کیتا۔ شاہد ثقلین صاحب، پاکستان نے ایران تے امریکہ دے وچ میڈی ایٹر the role نبھایا ہے، ایہہ بیک چینل ڈپلومیسی سی، تسی ایہنوں کیویں دیکھدے ہو؟ ویکھو جی، ایہدے وچ کوئی شک نہیں کہ جس طرح پوری دنیا اعتراف کر رہی ہے، کوئی وی نہیں چاہ رہیا سی۔ خطے دے ممالک جنہاں دا نقصان ہویا، جیہڑے کہ جتھے امریکی اڈے سن، چاہے اوہ جتنے گلف سٹیٹس نے اوتھے وی، کیونکہ امریکہ تے دور بیٹھا، امریکہ دا کیہڑا نقصان ہونا سی؟ انہاں دا صرف جنگی نقصان ہویا، انہاں دا صرف معاشی نقصان ہویا، یا ایران نے جیہڑے کوئی میزائل مارے اسرائیل تے، اوہ نقصان ہویا۔ اوہدے علاوہ تے امریکہ دا کیہڑا نقصان ہویا؟ امریکہ تے اوہ کھیڈ رہیا سی بس، تے فوجی بھیج رہیا سی یا فیر اپنے بحری بیڑے بھیج رہیا سی۔ سارا نقصان جیہڑا اوہ صرف خطے چ ہو رہیا سی، خطے دے وچ گلف سٹیٹس دا نقصان ہویا۔ خدا نخواستہ اگر ایسکلیشن ودھی تے ظاہری گل ہے پاکستان تے ایہدے اثرات آنے سن۔ اور ساڈی کوشش ایہہ سی کہ جی ٹھیک ہے، پاکستان اپنے واسطے ہی ایہہ کردار ادا کر رہیا سی، لیکن نال نال پوری دنیا، ایون اس مودی دا وی فائدہ ہو رہیا سی جیہڑا کہ ہمیشہ پاکستان دا نقصان چاہندا ہے، کیونکہ سب توں وڈا تے انہاں دی جیہڑی بلاکیج ہوئی ہوئی ہے، اوہ مودی نوں نقصان ہو رہیا۔ تیل وی نہیں مل رہیا، کھاد وی نہیں مل رہی، اوتھے جیہڑا ہے گیس وی نہیں مل رہی، لوک پریشان نے۔ تے اسی تے پوری دنیا واسطے جیہڑا ہے امن دا کردار ادا کیتا اور ایہدے وچ ساڈی عسکری قیادت فیلڈ مارشل سید عاصم منیر صاحب اور وزیر اعظم شہباز شریف صاحب نے بہترین کردار ادا کیتا ہے اور اک بہت ہی تیز ترین سفارتکاری کیتی انہاں دناں دے وچ، اور اسی سفارتکاری نے جیہڑا اوہ دنیا نوں جیہڑا ہے اوہ اک وڈے نقصان توں بچا لیا ہے۔ بہت شکریہ شاہد ثقلین صاحب تہاڈا تمام تر تفصیلات توں آگاہ کرن دا۔ وڈی تے اہم خبر توں آگاہ کرنے کہ فیلڈ مارشل دی سفارت کاری تشہیر دی بجائے خاموش روابط اتے مبنی سی۔ فیلڈ مارشل عاصم منیر دے ثالثی تے سفارتی کردار نے پاکستان دے علاقائی اہمیت نوں نویں تقویت دتی تے فیلڈ مارشل دی سفارت کاری تشہیر دی بجائے خاموش روابط تے بیک چینل ڈپلومیسی اتے مبنی ہے۔